پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر ایک ایسا خطہ ہے جدھر بھارتی بربریت اور ظلم جاری ہے۔ 29 مئی 2009 کو جد شپیاں وچ صفاق بھارتی فوجیاں سن 2 کشمیری خواتین کو اغوا کیتا اور اس دے بعد وچ انہاں دی عصمت داری کرنے دے بعد انہاں کو شہید کر کے دا۔ 16 سال گزرن دے بعد بھی شپیاں دے دورے عصمت داری دے قتل دے متاثرین خاندان انصاف تے محروم ہیں۔ شپیاں وچ دورہ عصمت داری اور قتل دا واقعہ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی فوجیاں دی بربریت دا منہ بولدا ثبوت ہے۔ شپیاں وچ دورہ عصمت داری اور قتل دا واقعہ بھارتی فوج دی طرف تے منظم طریقے تے مقبوضہ جموں کشمیر دے اندر ظلم و ستم جیسے واقعات وچ ہے اور بھارت مقبوضہ جموں کشمیر دے اندر لوکاں کو خوفزدہ کرنے دے واسطے اس طرح دے ڈرامنے جرائم کر کے لوکاں کو تحریک آزادی کشمیر تے دور رکھنے دے واسطے استعمال کرتا ہے۔ کشمیری عوام شپیاں عصمت داری اور قتل دے وحشیانہ کیس کو کسی بھی صورت معاف نہیں کر سکتے اور نہ ہی اس کو بھلا سکتے ہیں۔ بھارتی فوجی کشمیریاں دی جدوجہد آزادی کو دبانے دے واسطے کشمیری خواتین کو تشدد دا نشانہ بنا دین اور عصمت داری کر دین۔ مقبوضہ جموں کشمیر وچ 1990 دے کین کے اس ویلے تک بھارتی فوجیاں دے ہاتھوں عصمت داری اور اجتماعی چھیڑ چھاڑ دے 11,267 واقعات رپورٹ ہوئے ہیں۔ کشمیری خواتین کو تحریک آزادی کشمیر وچ انہاں دے کردار دی وجہ دے بھارتی فوجیاں دی طرف سے بدترین تشدد دا نشانہ بنایا جاندا ہے۔ بھارت کشمیری خواتین دی عصمت داری کو مقبوضہ جموں کشمیر دے اندر جنگ دے ہتھیار دے طور دے اُتے استعمال کردا ہے۔ بھارت کشمیریوں کو خوفزدہ کرنے دے واسطے انہاں دی بے عزتی کرنے دے واسطے عصمت داری کو فوجی حرب دے طور دے اُتے استعمال کر رہا ہے۔ کشمیریوں دے خلاف ڈراونے جرائم دے ارتکاب دے اُتے بھارت کو انصاف تے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارت کی طرف تے جنگی حرب دے طور دے اُتے استعمال کیتے جانے والے جنسی تشدد کو روکنے دے واسطے بین الاقوامی برادری بیدار ہونا اور مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو اس ظلم دے بچانے دے واسطے اپنا کردار ادا کرنا ہو۔